اس مہینے کی شان کیا ہے؟ اس مہینے کی شان یہ ہے 12 مہینے کے سارے ہیں اللہ دے، لیکن اللہ نے ذل قعدہ نو اپنا مہینہ نہیں آکھیا، اللہ نے ذل حجہ نو اپنا مہینہ نہیں آکھیا، اللہ نے ربیع الاول نو اپنا مہینہ نہیں آکھیا، اللہ نے شوال مہینے نو اپنا مہینہ نہیں آکھیا، اللہ نے رمضان نو بھی اپنا مہینہ نہیں آکھیا۔ جدو محرم الحرام مہینے دی واری آئی نا کہ اللہ آندا ہے شہر اللہ، ایک اللہ دا مہمان، اللہ دا مہینہ، یعنی انہوں نے اس مہینے نو اللہ نے اپنا مہینہ، اس مہینے دے اندر نیکیاں زیادہ کیتیاں کرو تے لڑائیاں جھگڑے گناہ بالکل ہی نہیں کرنے، اور اس مہینے کے اندر میرے نبی پاک روزے رکھ دے، آپ نے فرمایا رمضان تو بعد افضل ترین روزے محرم الحرام مہینے کے ہاں، اگر اور روزے نہ بھی رکھو تو ایک روزہ لازمی رکھنا ہے، او میں اینڈ سے بیان کراں گا، اگر میں یاد نہ بیان تو یاد کروا دے۔ لیکن اس مہینے دے اندر 2 عظیم الشان شہادتاں بھی ہوئیاں، عظیم جرنیل نبی پاک دی دعا، سونے نبی پاک دا مرید، سونے نبی دی مراد، پیارے سونے نبی صلی اللہ علیہ وسلم دا پیارا دوست، صحابی رسول، دوسرا خلیفہ، اور میرے پیارے بھائیو 13 ملکوں دا حکمران، میرے سونے نبی پاک دا سونا دوست حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی شہادت 1 محرم دی ہے، اور 10 محرم نو نبی پاک دا نواسا سونے علی پاک دا بیٹا حضرت امی فاطمہ دا نور نظر شہید کیتا گیا بے دردی دے نال۔ میرے پیارے بھائیو اللہ اکبر، انہاں دی شان آج میں ان شخصیات دی شان بیان کراں گا جنہاں دا باپ علی ہے رضی اللہ تعالی عنہ، آج میں انہاں شہزادیاں دی شان بیان کراں گا جنہاں دی والدہ دا نام حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ ہے۔ حضرت فاطمہ کون ہے؟ نبی دی بیٹی ہے اور جنت دیاں عورتاں دی سردار ہے، وہ جنت جانا ہی بڑا اعزاز ہے، پھر جنت دی سردار نبی دی بیٹی فاطمہ انہاں شہزادیاں دی ماں ہے۔ آج میں انہاں شخصیات دی شان بیان کرنا چاہنا جنہاں دا نانا جان پاک سونا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے۔ آج میں انہاں شخصیات کی شان بیان کرنا چاہنا جنہاں دا خالو با حیا، با کردار، با وفا، نبی دا سچا یار حضرت عثمان غنی انہاں دا خالو جان ہے۔ آئے او کیڑیاں شخصیات نے، ایک دا نام حسن ہے اور دوسرے دا نام حسین ہے رضی اللہ تعالی عنہ۔ حضرت پہلا بیٹا جدو پیدا ہویا نا میرے سونے علی دے گھر رضی اللہ تعالی عنہ، میرے نبی پاک کو پتہ چلیا، میرے سونے نبی کو بڑی خوشی ہوئی، بڑی خوشی ہوئی، اور آپ نے گھٹی دیتی۔ میرے پیارے بھائیوں 2 مہینے منگوائے، سنگانے 2 چھترے، پیارے نبی نے اپنی جیب چوں اپنے نواسے تے وہ حقیقہ کی تھا۔ جدو دوسرا بچہ پیدا ہویا پھر میرے نبی نے انہوں نے گھٹی دیتی، اور اس بیٹے دے بھی اپنی جیب چوں
آئے کیا شان ہے انہاں بچیاں دی کسے دا حقیقہ باپ کرے کسے دا حقیقہ چاچے دے تایا کرے حسن و حسین انہاں دی عظمت نو سلام ہے جنہاں دے حقیقے 14 طبقہ دا سردار آمنہ دا سونا لال کرے اپنی دے بچو اے تو پتا چلیا آئے نواسیاں دا نال پیار کرنا نبی دی سنت ہے اور نواسیاں دے بارے اپنی دے بچو حقیقے کرنا اے بھی محمد دی سنت ہے پیارے بھائیو پہلے بچے دا نام جو میرے سونے علی نے رکھیا او نام کی رکھیا او نام حرب رکھیا اور دوسرے بچے دا نام جعفر رکھیا ہائے ایک دن پیارے سونے علی رضی اللہ تعالی عنہ نال میرے سونے نبی دی ملاقات ہوئی اور پیارے نبی نے پتہ کی فرمایا اور لاہوریو ذرا تھوڑا جا سبحان نہ پڑھو کیا عظمت ہے کیا شان ہے پڑھو سبحان اللہ میرے سونے نبی نے فرمایا اللہ اکبر فرمایا اے میرے پیارے علی کیا عظمت ہے تیرے شہزادیاں دی مینوں اللہ نے حکم جاری کیتا ہے کی حکم ہے اے میرے پیارے نبی علی دے بیٹیاں دے نام بدلو جس بچے دا نام حرب ہے ان دا نام بدلو جس بچے دا نام جعفر ہے نام بدلو فرمایا کیڑے نام رکھنے اللہ دے اے نام میں رکھنے اور جدو دی دنیا بڑھائی اللہ نے اس تو پہلے نہ کسے نبی دا اے نام سی تو نہ کسے امتی دا اے نام سی پہلا نام جو رب رحمان نے دیتا فرمایا کی رکھنے فرمایا علی دے دولا شہزادیاں دے نام اللہ کہتا ہے میں رکھنے میں کتنا پیار ہوئے گا میرے سوہنے رب نو انہا دو شہزادیاں دا آئے کسے دا نام تایا رکھیں کسے بچے دا نام مامو رکھیں کسے بچے دا نام ابا جان رکھیں کسے بچے دا نام خطیب رکھیں کسے بچے دا نام پیر رکھیں کسے بچے دا نام ماسی تے نانی تے خالہ رکھیں آئے میرے پیاریو حسن و حسین دی کیا شان ہے جنہ دے نام رب رحمان رکھے او کنا پیار کرسی میرا اللہ نے بھی پیار سی نہ شہزادیاں اور میرے نبی نے بھی پیار سی نہ شہزادیاں میرے نبی دا پیار ہے کہ بیٹے علی دے حقیقہ محمد کر اے پیار دی گل نہیں پیارے بھائیو انہاں دے نام میرے سونے نبی پاک نے رکھے صلی اللہ علیہ وسلم اور جنہاں دے نام میرا اللہ رکھے جنہاں دا نام میرا محمد پاک رکھے اللہ نے آکھیا نبی نو تے نبی پاک نے آکھیا علی نو اللہ اکبر جن دا نام اللہ تے اللہ دا نبی رکھے انہاں دی عظمت کیا ہوئے ایک دن پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے اتے چادر کیتی ہوئی ہے اے چادر عام نہیں اے چادر پتہ کیڑی ہے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ من قس منو قلیلا یہ چادر عام نہیں ہے یہ چادر ہے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وصیامک فطہر والرجز فاجر او میرے پیارے بھائیو یہ چادر عام نہیں ہے یہ چادر کسے عالم دی نہیں یہ چادر کسے خطیب دی نہیں یہ چادر کسے شیخ الحدیث دی نہیں یہ چادر نمبردار دی نہیں
اے چادر این پیے تے ایم دی نہیں، اے چادر وزیر اعلیٰ تے وزیر اعظم دی نہیں، اے چادر بادشاہ دی نہیں، اے چادر تو 14 طبقوں دے بادشاہ آمنہ دا سونا لال میرے پاک رسول اللہ دی چادر جی میں نبی اچھا انہاں دی چادر بھی اچھی ہے، جی میں نبی پاک اچھا انہاں دا لباس بھی اچھا، جی میں نبی پاک اچھا انہاں دی مسجد بھی اچھی، جی میں نبی پاک اچھا انہاں دا گھر بھی اچھا، جی میں نبی پاک اچھا انہاں دا شہر مدینہ بھی اچھا، جی میں نبی پاک اچھا انہاں دا روضہ بھی اچھا، جی میں نبی پاک اچھا اوے چادر بھی میرے نبی دی اچھی ہے، اور اس چادر دے تھلے جڑے جڑے آگئے وہ بھی دنیا اچھے بن گئے۔ کون آیا اس چادر دے تھلے؟ پیارے سونے علی رضی اللہ تعالیٰ عنہ آگئے اس میرے نبی دی چادر دے تھلے امی فاطمہ آئی ہے، پیارے نبی دی چادر دے تھلے حضرت امام حسن آگئے اس چادر دے تھلے پیارے حسین آگئے تو میرے نبی نے فرمایا اے جدو سارے